دا پیو ماں بھی جنتی جے حضور او نہ بھی کوئی نیکی کیتی ہو سی فرمایا اے پوچھ دیو اے دا خاندان جنتی ہے علامہ طباطبائی شیعہ دے معتبر عالم نے لکھیا الحق مالی دی اندر فرمایا اے بھی جنتی اے دا ابا بھی ماں بھی خاندان بھی جنتی صحابہ نے عرض کی تھی ماں باپ قربان جامن دریائے رحمت جوش چھے کچھ تک کیتا اس نے نبی فرمایا کچھ نہیں کیتا بس اے بچہ میرے حسین دا یارے مینو رب کعبہ دی عزت و کبریائی دی قسم اے مجمع تیرا ہوئے یا علامہ شمس الزمان دی جناب والا ختم نبوت کانفرنس دا ہوئے جنگ ہوئے یا جناب والا پاکستان دائے شہر ایک دور افتادہ ایریا احمد آباد دے اندر دور قریب تو آمن والے میرے پاک کریم آقا دے پیارے غلاموں ادھی رات میں بیٹھے ہو نبی دے عشق نال میں اتنا پوچھنا چاہنا علماء تے مہمانہ دیا درمیان بے کے او سجڑا علامہ طباطبائی جیڑا بچہ حسین دا یارے او دا تے خاندان جلتی ہے کہ جیڑا ابو بکر محمد عربی دا یارے اس ابو بکر دا کی عالم ہو سی اچھا پھر حضور نو چایا اجا جیڑا بندے نو جنوں اپنی جوانی تے غرور ہوئے 5-5 لیٹر والیاں بوتلاں پیندیاں ویکھیا بڑے بڑے جواناں نو غارے سور تے کلا پڑھ دیاں ہولی بول تے ابو بکر نے یار نو موڈیاں تے چایا لیکن میں ایک پوچھنا چاہنا جھنگ والو اے شب معراج ایڈا لمحہ سفر چٹکی اچ گزرے اے سفر ترائے راتاں تے ترائے دن کیوں لگن بھائی او تا چٹکی اچ تے ترائے راتاں ترائے دن اے بھی کچھ نصیبہ سڑے پوچھ دن یہ کیوں اسا کیا یہ اس لیے کہ لوگاں نو دسنائی میں اس راہ وچ جگہ جگہ تے اپنے یار ابو بکر دی تربیت کرنی ہے خلیفہ بلا فاصل جو بنانا ہے ذرا اچھی بول ابو بکر صدیق لے کے غار دی اندر میرے نبی کائنات نو گئے ہن اگو اعلی حضرت دی کتاب دا میں حوالہ دیواں مینوں فیر چماری شیخ الاسلام قمر الدین سیالوی دی کتاب دا حوالہ دیواں میرے تے دھماکہ چکر اچھی بول شالا توانو کچھ نہ ہوئے اللہ توانو سلامت رکھے تے میری زندگی دی وڈی خواہش ہے میں نو کوئی حضور دے ذکر کر دیاں فیر مارے میری وڈی خواہش ہے اللہ کرے توانو کچھ نہ ہوئے میں اپنی گل کی تھی پریشان کیوں وہ اتھے تو لوگاں دیاں دھیاں مروا کے برکے پا کے نس کے بھی غازی آندے نا اے نہیں ہوندے غازی لوگاں دیاں دھیاں مروا کے برکے پا کے نس موزیا غازی اے نہیں غازی ہوئے راول پنڈی دا چوکے گورنر دے وجود جو ستاوی گولیاں پار کر کے نسیا نہیں اتھے کھڑا ہوتا ہے یا رسول اللہ تیرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء اہل سنت جماعت اہل سنت آنا چاہنا وائنڈ اپ ذرا توجہ فرمانا ابو بکر غار 3 راتاں 3 دن ہوندہ کی پہ ہے کیا بات ہے یار علامہ بحرانی نے لکھا شیعہ دے معتبر آوانے نے بس 3 راتاں کچھ نہیں نے کیتا اونو ویندے رہن اونو ویندے رہن ہولی بول اچھا پھر خود لکھ دے علامہ شیعہ دا مجتہد آندہ توجہ کر دے رہن توجہ کیڑی توجہ آندہ پتھر تے کرن بول دے چند تے کرن توڑ دے سورج تے کرن موڑ دے کہ جیڑی ابو بکر تے رہی ہے کیوں جائیو سی اچھی بولو ابو بکر ویکھ رہے نے تے ایو گل میں پوچھ لینا اگر تواڈے موڑ تے اجازت ہوئے جنگ دے تاجدار حضرت عارفاں دے سلطان نو اے دل میرا اے
چشم ہووے تے میں مرشد ویکھ نہ رجا لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا اور مینو صبر نہ آوے بھجا مرشد دا دیدار ہے باہو تے مینو لکھ کروڑا حجا عزیزان گرامی قدر توجہ فرماؤ میں گل نو جلدی وائنڈ اپ کرنا کیونکہ نات خان حضرات بیٹھے نے تو سامی عمرے دے ٹکٹ دی خواہش ہے اللہ ہر ایک نو بلاوے تے بار بار بلاوے اچھی بولو اچھا عرض پیا کرنا غار دے وچ ابو بکر علامہ لکھن والا علامہ سیوطی ہے اے بابا کونے جڑا 75 تو زائد مرتبہ نبی نو جاگ دیاں ویکھن والا غار وچ نبی نو ابو بکر عرض کردے حضور دوجے دن نہ دن تریجے دن حضور پیاس بہو لگی ہے ہولی بول کیاں دینے تے نبی نے فرمایا اچھا انج کر ایویں پیچھے ٹر جا انجائیں اگو انجائیں تگو پانی پیا اور ہولی بولو ابو بکر اندر میں جو ٹریا انج مردہ اگو میں گیا تے نئے دودھ تو چٹی شہد تو مٹھی کستوری تو خوشبودار میں راج کے پانی پی کے واپس میں آکیا کیا حضور غارج نہر کی دعائیے میرے نبی فرمایا ابو بکر تو جدے کلو سوال کیتا ہے انہوں رب نے آکھے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ محبوب نو آکھیا سائل نو خالی نہ موڑ تو ادھرو سوال کیتا ہے ادھرو رب نے آکھیا جبریل جی مولا فرمایا جلدی کر میرے یار نو سوال ابو بکر نے کیتا ہے اس جنت دی نہر دا کنیکشن غارج جوڑ کے دس دے جیڑا مصطفیٰ دا سوال یہ رب کدے خالی نہیں موڑ دا بن یار نبی دے یارا دا بن یار نبی دے یارا دا بن میرا خیال ہے ٹھنڈے پہ گئے ہو لو میں بھی توڑی جان چھڑوں سچا تے سچا عقیدہ اچھا وہ آنے نے پڑھو چاہ تو آڈا نال مل کے پڑھو بن یار نبی دے یارا دا بن یار نبی دے یارا دا جے شک ہوئی تا چل مدینے دیکھ لے جوڑ مزارا دا بن یار نبی دے یارا دا بن یار نبی دے یارا دا جے شک ہوئی تا چل مدینے دیکھ لے جوڑ مزارا دا بن یار نبی دے یارا دا نام صدیق فاروق پیارا نام صدیق فاروق پیارا ساتھی بنیا غارا دا بن یار نبی دے یارا
عقیدہ ابو بکر صدیق دا سچا تے سچا کیے. آؤ ذرا پوچھ لینے ہاں. ابو بکر پاک حضور بیٹھے نے صحابہ دی موجودگی وچ. میرے نبی کائنات نے فرمایا مال احد قط ما نفعنی مال ابی بکر. ہولی بول. او لوگو جتنا فائدہ میں نو ابو بکر دے مال نے دیتا ہے اتنا کسے نہیں دیتا. جھانگا لے اگلی گل سننا. اے گل سن کے ابو بکر نے نہیں آکھیا حضور مال میرا نہیں اللہ کا. اللہ کا مال اللہ بھی نہیں اللہ کا. دینے والا اللہ. اللہ کے دین کے لیے اللہ کے لیے اللہ نے دیا. اللہ کے لیے اللہ کے دین کے لیے. ناراض تلے اچھی بول. ابو بکر نبی آخرین تیرے مال ایتھے تے مولویاں نے اللہ کے علاوہ مانگنا شرک ہے لیکن پرویز لائی آوے تیمارداری لئی تے انہوں آدھے نے تیرے کارڈیالوجی سنٹر نے میں نو بچایا ہے. اچھی تا بول. تیرے کارڈیالوجی سنٹر تینو کارڈیالوجی بچاندہ ہے سانو مدینے والا بچاندہ ہے. اچھی بول. میں نو ذرا بھی ٹینشن نہیں ہے. میں تو صرف اتنا عرض کرنا چاہنا ابو بکر نو نبی نے آکھیا مالو احد قط ما نفعنی مالو ابی بکر. جتنا تیرے مال نے فائدہ دیتا کسی نے نہیں دیتا. ابو بکر دا جملہ سنتے سلام کر بریلی دے بابے نو جڑا فنکاراں تے گلوکاراں والا نہیں کملی والے دے یاراں والا عقیدہ دے کے گئے. ابو بکر دن یا رسول اللہ حل انا و مالی الا لکا یا رسول اللہ. نبی دل تیرا مال ابو بکر دے میں بھی تیرا مال بھی تیرا. ایو گل بریلی دا بابا دے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چلی لو چلا. ابو بکر دے مال بھی تواڈا ہے جان بھی. اچھی بولو. کوٹ مٹھن والا آندہ میڈا عشق بھی تو میڈا یار بھی تو میڈا دین بھی تو ایمان بھی تو. ایتھے لوگ آنے نبی دا خیال آوے نماز ماں خیال آوے نبی کا بھائی نماز ٹوٹ جاوے تلو ایو جی موزی نسل نکلی ہونا کہ ہمارے استاد جی کا مطلب یوں تھا کیونکہ نماز اللہ کی ہووے اللہ کی نماز ماں حضور کا ادب وہ نماز سے باہر. اس لیے ہمارے بزرگ نے کہا اے نہیں ہے کہ چول ماری ہے نا اور کیونکہ نبی کا خیال ادب میں لے جاتا ہے تو نماز اللہ کی نبھائی. وہ اللہ کی نماز میں کسی کا ذکر نہیں کرتا. میں کہا بچ درود کٹ ناراض ہو گئے. ایک بندہ پہ آکے تُسے جڑا کھڑے ہو کے درود پڑھ دے ہو نا مدینے والے لے گئے اے نکاح توڑ دے. ازا کہ تو آڈا نہیں مڑ ٹوٹ گئی کی میں ازا کہ اسا مدینے والے دے گو بننے ہیں تو میت دے گو بن کے پڑھنا ہے کما صلیتا. ناراض تنے اچھی بول. کیسا ذہن کیسے لوگ بیچارے یتیم العلم غریب الفکر. بخاری سن بخاری ہم تو پڑھتے ہیں. میں کہا بخاری پڑھ بندے دا پتر بن کے ساری پڑھ کھچ کے بولو. نماز میں نبی کا ادب جو آتا ہے نا کیونکہ حضور کا ادب محبت ہے تو وہ محبت کی طرف لے جانا ادب میں زیادہ جانا نا یہ نماز میں مناسب نہیں ہے. ازا کہ ابو بکر بخاری شریف عمر بن عوف قبیلے بھی سلو لئی حضور کو باول گئے واپس جو آئے اذان بھی آ گئی
امام بھی مصلی تے آ گیا، نبی بھی آ گئے، اچھی بول کاف قاضی کھول کتاب دسا، ادو وقت نماز ادو یار آ گئے۔ ایک تو میرا ہی پچا لو شیر، چلو میں چھڑ دینا اونچی سبحان اللہ۔ ادھر سرکار آئے، ابو بکر مصلی تے کھڑے، حضور آئے، ابو بکر نے مصلی چھوڑیا، نبی نے فرمایا ابو بکر مصلی کیوں چھوڑی آئی؟ صحابی اندہ ما کان ینبغی لابن ابی قحافۃ ان یصلی بین یدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی فرما دن کیوں چھوڑی آئے؟ ابو بکر آندن حضور قحافہ دے پتر دیئے کیویں جرت ہو سکتی ہے، تسا پچھو ہو میں اگوں۔ یہ ہے ادب۔ بخاری شریف دوجی روایت، نماز دے ویچنے صحابی، ادھروں نبی آئے، عباس تو بیا علی تو بیا، موڑیاں تے ہاتھ رکھ کے اماں عائشہ پاک اللہ کائنات دیاں ماما دیاں قدماں، ماما دے عزتاں تے عظمتاں اس ماں دے قدماں دے ذریعے سلامت رکھے۔ حضور نکلے حجرہ عائشہ والوں، صحابہ دا رخ مدینے مکے والے کعبے والے انج گھمدا گھمدا نبی والویا۔ میں بالکل ضدی نہیں ہاں، خدا دی قسم حضور دی 6 لاکھ حدیث ڈیپلی پڑھیے، اپنی دھرتی وچ عرب اندر بہ کے پڑھے۔ ایک روایت دکھا دو جتھے نبی نے آکھا ہوئے او پھر پڑھو تو جلدی پڑھو، جلدی پڑھو موڑ پڑھو، جلدی پڑھو موڑ پڑھو، جلدی پڑھو موڑ پڑھو۔ ایک روایت میں نے دکھا پلیا پلایا پڑھیا پڑھایا، ڈگریاں کتابہ سمیت ملہ دے گھر جاون نوں تیار۔ نبی دے صحابہ نے رخ پھیریا نبی نبی نے کی فرمایا بخاری اتموا صلاتکم، پوری کرو، پوری نہیں سمجھ آئی، پوری کرو مطلب ٹوٹی نہیں۔ وجہ کی ہے کعبے تو رخ پھریا، لیکن کعبے دے کعبے زہرا دے بابے وال پھرے، تے پھر کوٹ مٹھن دے دولا دا حق بندے آکھے میڈا عشق وی تو، میڈا یار وی تو، میڈا دین وی تو، ایمان وی تو، میڈا ذکر وی تو، میڈا فکر وی تو، میڈا سوم صلاۃ اذان وی تو، میڈا کعبہ قبلہ مسجد منبر مصحف تے قرآن وی تو، جے یار فرید قبول کرے سرکار وی تو، سلطان وی تو، میں تاکہ تر کم تر آ کر ادنا لا شیلا امکان وی تو۔ آؤ آخری عقیدے دی کڑی تے حسین موتی لے کے تے توانوں اجازت، مطلب بہنا ہے حالی تا اگلا تا نات خانی والا حسین دور ہے نا، اور بڑے سونے سونے گلتر سے آ گئے، بڑی سونی نات، بڑے سونی آواز، سارے میں آخری گل کروں عقیدہ سچا تے کھرا۔ اساڈا کی عقیدہ ہے ایو بیان کیتا، کتاب دا نام ہے تفسیر کبیر، جلد نمبر 21، بیان کر دینے تے کبیر والا کون ہے؟ امام رازی۔ نواز شریف صاحب دا ایک مالشی ہے، نائے ساجد میر، ساجد میر دا ابا ہے نائے میر ابراہیم، میر ابراہیم سیال کوٹی آندہ ہے۔ اگر قرآن سمجھنا جیتے صرف تفسیر کبیر پڑھو، اس تو ہولی بھی گنجائش ہے۔ مولانا فضل الرحمان دا ابا مفتی محمود تے اس نے بھی آکھیا، انور کاشمیری اشرف تھانوی دیوبندی صاحب نے بھی آکھیا جے تفسیر پڑھنی جیتے کبیر پڑھو، میں کہا ہون پڑھ۔ امام رازی آنگن ابو، اور پھر سنو جمال الاولیاء اندر علامہ مولوی اشرف تھانوی نے، تکریم المؤمنین مولوی صدیق بھوپالی نے، ابو بکر صدیق فرمانے جدو وصال دا ویلا قریب آیا فرمایا بے لیو
میری میت چکیا جے سرکار دے بوئے اگے رکھ دیا جے ہولی ہولی آکھیا جے غار والا آ گیا ہے اچھی بولو غار والا آ گیا امام فخر الدین رازی 21ویں جلد تفسیر کبیر دی اندر فرماندے نے اتنا کرن دی دیر سی اندرو آمنہ دے لال دی پیارے محبوب دے دربار دا روزہ دا بوا کھلیا آواز آئی ادخل الحبیب الی الحبیب صحابہ مچل گئے دیوانے سمجھ گئے میرا نبی کل بھی زندہ اج بھی زندہ ایو گل کیتی ہے بریلی دے سلطان نے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا ایو سچا تے سچا تے کھرا عقیدہ ابو بکر والا عمر پاک والا عثمان والا بخاری شریف ہے حضور نے فرمایا اللہ نے ایک بندے نو اختیار دیتا ہے تے صحابہ خوش ابو بکر رو پے فرمایا فکان رسول اللہ صلی اللہ علیہ وسلم هو المختار او جنو اللہ نے مختار بنا کے بھیجے ہے وہ میرا محمد کریم ہے آؤ اس پاکیزہ عقیدے دی حفاظت کرو صحابہ والا تابعین والا تبع تابعین والا اولیاء کاملین والا اللہ اس سے عقیدے تے زندہ رکھے اس سے تے موت نصیب فرمائے وما علیہ الا البلاغ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ آزادی گرامی قدر سٹیج کی زینت بن رہے ہیں جانشین سلطان الفقر جگر گوشہ سلطان العارفین پیر طریقت رہبر شریعت صاحبزادہ سلطان محمد علی دامت برکاتم العالیہ سرپرست اعلیٰ اصلاحی جماعت تنظیم العارفین نعرہ رسالت سلطان احمد علی صاحب آپ دامت برکاتم العالیہ آپ تشریف لائے ہیں دل کی اتھا گہرائیوں سے آپ کو خوش آمدید کہتا ہوں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ سلطانیہ تمام اب تشریف رکھیں بیٹھ جائیں بڑی مہربانی تشریف رکھیے بیٹھ جائیے آزادی گرامی قدر تشریف رکھیے تمام اب بیٹھ جائیے اور جگر گوشہ سلطان الفقر کا دیدار بھی کیجئے اور آج کی اس محفل پاک کو ہم آگے بڑھانے کی سعادت حاصل کرتے ہیں اس سے پہلے یہ اعلان سماعت فرما لیں کہ آج کی اس محفل پاک میں 2 عدد عمرہ کے ٹکٹ حاضرین محفل کے لیے ہے اور 1 ٹکٹ ممبران کمیٹی کے لیے ہے آزادی گرامی قدر آج کی اس محفل پاک میں جناب حاجی فضل رسول صاحب چوک اعظم سے حاجی منور حسین صاحب مصطفی میلاد کمیٹی چوک اعظم سے نواب ذیشان حیدر سیال صاحب رئیس اعظم رشید پور نواب قاظم حسین سیال صاحب رشید پور نواب بابر علی خان سیال صاحب رشید پور سے آپ اس محفل پاک میں تشریف لائے آپ کو بھی سلام محبت و عقیدت پیش کرتا ہوں اور بلا تاخیر میں صدر بزم حسان نات کونسل احمد آباد کے صدر شیخ مبشر الحسن صاحب سے میں التماس کرتا ہوں کہ آپ تشریف لائیں اور خطبہ استقبالیہ پیش فرمائیں جناب محترم شیخ مبشر الحسن صاحب تشریف لائیں اور خطبہ استقبالیہ پیش فرمائیں نعرہ تکبیر نعرہ رسالت
نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ سلطانیہ زندہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نبی اللہ۔ میں تمام عشاقان مصطفیٰ جو اپنی گوناگو مصروفیت چھوڑ کر حضور علیہ السلام کے میلاد میں تشریف لائے، میں تمام عشاقان مصطفیٰ کا تہ دل سے شکر گزار ہوں۔ میرے پاس وہ الفاظ موجود نہیں جن الفاظ کے ساتھ میں آج اس بزم کے مہمان خصوصی پیر طریقت، رہبر شریعت، خانوادہ سلطان العارفین، جانشین سلطان الفقر، اصلاحی جماعت و عالمی تنظیم العارفین کے مرکزی جنرل سیکرٹری حضور قبلہ صاحبزادہ سلطان احمد علی کو احمد آباد اور آقا علیہ السلام کی محفل میں آنے پر دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں۔ حسان نعت کونسل کے تمام ممبران کی طرف سے بھی آپ کو خوش آمدید کہتا ہوں۔ میں تمام بھائیوں کا تہ دل سے مشکور ہوں جن بھائیوں نے ہمارے ساتھ مالی تعاون فرمایا۔ ہم 2006 سے لے کر تقریباً یہ ہماری 9ویں محفل میلاد ہے، اور ہم انشاءاللہ اپنی زندگی میں بھی اور ہم اپنی اولادوں کو بھی یہ وصیت میں لے کر جائیں گے کہ دنیا کی تمام مصروفیات کو چھوڑ دینا، اپنی جائیدادیں چھوڑ دینا، لیکن میں آپ کو بھی یہی بات کہنا چاہتا ہوں، آقا کا میلاد کبھی نہ چھوڑنا۔ اگر دنیا میں آخرت میں کامیابی چاہتے ہو تو آقا کا دامن تھام لو۔ آقا کا میلاد دین میں بھی کامیابی ہے اور آخرت میں بھی کامیابی ہے۔ تو میں انہی الفاظ پہ اجازت چاہتا ہوں۔ آخر پر میری ایک گزارش ہے، جو دوست ہمارے ساتھ مالی تعاون فرماتے ہیں، ہم نے آج 2 ٹکٹ عوام الناس کو دینے ہیں اور 1 ٹکٹ حسان نعت کونسل کے ممبران کے لیے ہے۔ تو اس سلسلے کو آگے بڑھانے کے لیے میں اپنے تمام بھائیوں سے، عشاقان مصطفیٰ سے گزارش کرتا ہوں کہ برائے کرم اپنی سابقہ روایت کو سامنے رکھتے ہوئے ہمارے ساتھ مالی تعاون فرمائیں، اور ہم اس عظیم الشان محفل کا انعقاد اکیلے نہیں کر سکتے، آپ بھائیوں کے تعاون سے ہوتا ہے۔ تو میں انشاءاللہ آپ سے امید کرتا ہوں کہ آپ تمام بھائی ہمارے ساتھ انشاءاللہ مالی امداد فرمانے میں کوئی کسر نہیں چھوڑیں گے۔ تو جو بھائی نقد دینا چاہتا ہے یا لکھوانا چاہتا ہے، ایک مہربانی فرمائیں۔ پچھلی محفل نعت میں ایک ہمارے علاقے کا بہت شریف آدمی، شاید اس کی ذہن میں سیاست کا برہان تھا، تو اس نے ہمیں ٹکٹ لکھوا دیا۔ اس نے سرکار کی محفل میں ہمارے ساتھ بھی دھوکہ کیا، شاید اس کی جزا سزا اللہ دے گا۔ رانا طاولہ نے پچھلے سال ہمیں 1 ٹکٹ لکھوایا، لیکن اس شریف آدمی نے ہمیں ٹکٹ نہیں دیا۔ پچھلے سال ہم نے 3 ٹکٹ کی قراندازی کی، تو الحمدللہ تینوں حاجی صاحبان سٹیج پہ موجود ہیں۔ تو ہم اپنی سابقہ روایت کو برقرار رکھتے ہوئے آگے چلائیں گے۔ تو ہماری قراندازی میں 1 کاپی ہوگی، ہماری قراندازی میں 1 سال کی مدت ہوگی۔ سال سے پہلے جس بھائی کا قرآن نکلے گا وہ عمرہ کرے گا۔ جو بھائی لکھوانا چاہتے ہیں جلدی جلدی لکھوا دیں۔ اس کے بعد قبلہ صاحبزادہ صاحب کا خطاب ہوگا، اور اس کے بعد نور سلطان صاحب اور گول طارف نقشبندی صاحب نعت سنائیں گے آپ کو۔ کوئی دوست شیخ مبشر صاحب نے جو میں
अपने बिरादर अकबर हाजी शेख मोहम्मद यूसुफ साहब के इसाले सवाब के लिए उनके बेटे शेख मोहम्मद सियाम यूनुस ने आइंदा महफिल के लिए एक अदद उम्र के टिकट का ऐलान किया। मैं दुआ करता हूँ कि अल्लाह रब्बुल इज्जत मेरे उस भाई की कब्र पे करोड़ा रहमत अता करे और अल्लाह ताला उस भाई के बच्चों की उम्र दराज फरमाए। और कोई दोस्त लिखवाना चाहता है तो जल्दी फरमाए भाई। जी जी, कोई दोस्त और स्टेज पर जो अब आप तशरीफ फरमा है उनमें से जितना भी अपनी हैसियत के मुताबिक ये एक टिकट हसन नाथ कौंसिल की तरफ से होता है, 2 टिकट तो हो गए। जी, और कोई दोस्त अपनी हैसियत के मुताबिक ऐलान कर दे ताकि ये मरहला जल्दी खत्म हो और हम जिगर गोशाए सुल्तानुल फक्र से कुछ फयूज़ व बरक़ात हासिल कर सके। जितना भी आप कर सकते हैं। पता है क्या होता है, बात यह है कि कभी कभी बस में चढ़ते हुए 50,000 रुपए का मोबाइल निकल जाता है, वो हम बर्दाश्त कर लेते हैं, लेकिन उसमें से 25,000 अल्लाह की राह पर खर्च करना हमें कबूल नहीं होता। जो बंदा जितना भी देना चाहता है, कोई पाबंदी नहीं है कि अगर शेख साहब के भतीजे ने एक टिकट का ऐलान किया है तो सब एक ही उम्रे के पूरे टिकट का ऐलान करें। जी कितना जी? जी, हाजी मुनव्वर मुस्तफाई नाथ कौंसल चौक आजम से आपने 10,000 रुपए का ऐलान किया है, माशाल्लाह। मोहम्मद वकास सुबलेल से 2,000 रुपए। और कोई दोस्त? जी जी, पिंडाल में से कोई दोस्त देना चाहे तो कोई पाबंदी नहीं है, आप भी ऐलान करवा सकते हैं, जितना भी आप दे सकें। जी, और अगर इस वक्त मौजूद नहीं है तो लिखवा दें, आप बाद में दे दीजिएगा। जी माशाल्लाह, ये 1,000 रुपए इस नौजवान ने नकद दिया है। और कोई साथी? जी, आरिफांदा सुल्तान है बाहू, कहिए सुभान अल्लाह। जंग की धरती पर रहने वाले को तो सुल्तानुल आरिफीन के नाम पर झूम जाना चाहिए। आरिफांदा सुल्तान है बाहू, हर दिलदा अरमान है बाहू। आरिफांदा सुल्तान है बाहू, हर दिलदा अरमान है बाहू। लाज भी बाहू, धर्म भी बाहू, मेरा मान तरान है बाहू। मेरे यहाँ सावां दे विच बाहू, मेरे यहाँ सावां दे विच बाहू। मेरा जिस्म ते जान है बाहू। कोई मन्ने या न मन्ने, कोई मन्ने या न मन्ने, मेरी ते जिंद जान है बाहू। मेरी ते जिंद जान है बाहू। कसम खुदा दी मेरे सारे दर्दां दा दरमान है बाहू। और गुलाम शबीर साहब समाज कीजिएगा कि आरिफ दी गल आरिफ जाने, आरिफ दी गल आरिफ जाने, हक तेरा फरमान है बाहू। आरिफ दी गल आरिफ जाने, हक तेरा फरमान है बाहू। अलिफ अल्लाह चंबे दी बूटी, तफसीरे कुरान है बाहू। अलिफ अल्लाह चंबे दी बूटी, तफसीरे कुरान है बाहू। तू शहजाद ते करम कमाया, तू शहजाद ते करम कमाया। ए तेरा एहसान है बाहू, ए तेरा एहसान है बाहू। आरिफादा सुल्तान है बाहू, हर दिलदा अरमान है बाहू। बरगाहे सरवरे कौनैन में हादिया अकीदत पेश करने के लिए मैं मुल्तमिस हूँ जनाब मोहतरम गुलाम शब्बीर सुल्तानी साहब से, जिनका ताल्लुक कोट बहादुर से है।
تشریف لائیں کریم کائنات کی بارگاہ میں ہدیہ عقیدت پیش کرنے کی سعادت حاصل کریں. آپ احباب مل کر میرے ساتھ درود پاک کا نذرانہ بارگاہ رسالت باب میں پیش کیجئے. اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد خط ید اللہ مکھ وجہ اللہ ہتھ ید اللہ مکھ وجہ اللہ سر یاسین دا سیرائے ہتھ ید اللہ مکھ وجہ اللہ سر یاسین دا سیرائے انج لگدا اللہ نے بنایا انج لگدا اللہ نے بنایا پچھ پچھ یار دا چہرائے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد. درود پاک حضور ذات شاہ محبت نال صلی اللہ علیہ یا رسول